Mr. Bilal Sahab se Tawakkal Sahab se sete pahuncho Bilal Malang se kya Ya Shah Ya Shah e Karbala teri madhat mahal hai main kya zuban bulbule sidra kilal hai tabat unka kijiye nukse kamal hai tu fatima ka maa hai haidar kalal hai जो तेरी वसो सना करे सही तुहाडे सदर नबी ने चार मिनट वजो सही तुहाडे सदर नबी ने अपनी जिंदगी दे विच दो चीजां दे नाल खेले केड़ी केड़ियां एक कुरान एक हुसैन कुरान खिडाया सीने दे अंदर हुसैन खिडाया सीने दे उत्ते बनाया ते आखिर खलिया आगोश रहमत विच पालिया हो सारा जिसने वजूदा थी ऐसा कोई न देखिया भल ये उत्ता सुच्चा भी रब ने फन सटिया जिसने विच मोहम्मद नो उठालिया جناب سرور کائنات آقا نامدار محمد مصطفی اللهم صل علیه مست نبی میں تشریف فرما رہے ایک سوال ہی ہے جس کا نام راہب ملک شام دا وسطے تے مدینے آ گیا حق بن کے عرض کر دے یا رسول اللہ میں دے ہر کچھ دعا فرماؤں میں بے اولاد خدا میں کو صاحب اولاد کرے چند منٹ خاموشی کے بعد رسول نے فرمایا راہب میں لو محفوظ نے ڈٹھے तेरी तकदीर खुदा औलाद ने लिखी रहे अपनी मुकद्दर ते रोंदा होया मस्जिद दे बहरा है क्या दिस है जनाब सुलेमान फारसी हजूर दे प्यारे सहाबी मिल पर पूछा कर दे राहे रोंदा क्यों है परेशान क्यों है रहे दर्शक दे सुलेमान रोंदा ई वास्ते कि हजूर दी कच्चा हिजिया औलाद पर सवाल कीते सरकार ने फरमाया तेरी तकदीर च काई है इ मस्त रोंदा हां परेशान हां رہ سلمان فرمیندا رہے ایم کو کم ہا جڑے کم دے پر تو حضور کول گئے اج آ میں تن او در تے لے ونا جڑے بہو لج بال ہن رہ بس تے سلمان رحمت للعالمین دے دروازے تو اور وقت کے دروازے کوئی میں کیڑے در تے ونا سلمان فرمیندا ٹھیک ہے میں مندا مگر آ میں تن حضور دے نواز سے کو لے ونا حسن اور حسین کو لو بہو لج بال نہیں بہو کمال کرن دی سلمان راہب دے مخاطب ہو فرمائے دے قسم خدا دی زمانے اندر اے جو بھی کردن کمال کردن قسم خدا دی زمانے اندر اے جو بھی کردن کمال کردن اے شین شاہن تے خیر خاہن تے اجڑے نوں بحال کردن او ایڈے نکے کم دی پارو تو کول سرورد گیا کیوں ہے تے رزق دیویں اولاد دیویں اے کم محمد دے بال کردن حیدری کتھے آئے مدینے دے باہو جناب حسن اور حسین علی دلال نواز نبی چھوٹی عمر بچے وچ تبلیغ اسلام کرن حسن دے دی پئیے حسین وی جی آقا ساڈے نانے دی کچہری چوں اج تائی سوالی خالی نہیں ملیا اے سوالی روڈا نا حسین دور چ گئے سوالی باہ پکڑ کے حسین فرمائے نے سوالی کیوں رون کہہ رو آئی عرض کریں دے تیرے نام خالی والا ہے کیوں اولاد دا سوال کی تیرے نام فرمائے تیری تقدیر چنے اپنی مقدر تیروں دائینا حسین دی آواز آئی کلہ گیا یہ کہیں پنال کھن گیا مولا کلہ گیا حسین دی آواز آئی کملہ ایڈے آلہ حاکم دی کچھا
وکیل کوئی نہ رہ بخش دا حسین وکیل فیسا منگدر حسین دی آواز آئی تو میرے نال میں تیرا وکیل بننا بغیر فیس رہ بخش دا حسین تیرا نام رسول دوبارہ سرکار دے پیش نہ کر مت ناراض تھی پے کہ ریب بل کیوں ہے حسین دی آواز دئی تو نے جانا او رسول میں حسین او رحمت للعالمین میں او حسین جنو خود فرمین الحسین منی معانا من الحسین حسین بیڈ بچوئے میں حسین کیوں آنا رہ برس کے نا مولا یہ ٹھیک ہی میں مندہ پر اللہ لکھی نہیں اللہ تقدیر لکھی نہیں تیرے نانے تیری کئی گل نہیں مننی حسین دی آواز دی تو میڈے نا میں تڑیے گلہ میں ویسا کھڑیا گل نانے پاک تو مسجد دے وی گل نانے پاک تو ہو سی روح
حسین دی آواز آئی نانا جے اللہ لکھدا تاں تیرے دروازے تے کیوں آنا آیا ای گل او اس تے خواص دے کیوں تیری منشا اللہ دی منشا ہے نانا رسول تیری رضا اللہ دی رضا ہے کہ تو لکھوا سکدا رسول دی آواز حسین اللہ دی منشا میں ہاں میری منشا تو ہے حسین اگر تو آگے نہیں کر دعا تو چمن آمین میں آتا میرے پیر حسین نے چھوٹی عمر نکے نکے دعا دے ہاتھ اٹھایا ارشاد قدرت ہوئے کاتب قلم جلدی کرو حسین دے ہتھاں اٹھن کو لپے لے سات پتر لکھ چھوڑو نعرہ حیدری اللہ جانتا ہے حسین بہو لکھ پالے سات پتر لکھی گئے میں دعوے نہ کہنا کہ حسین نبیوں دا بھی محسن ہے لوہے محفوظ تے سات پتر لکھی گئے پاک نبی فرمان حسین بچڑا سوال لکھنے کو اللہ راضی نہ ہو بھی میں نو حسین صدق جے تو راضی نہ ہو بھی میں نو حسین صدق بابا علی راضی نہ تھی بھی میں نو حسین صدق انج راضی کرن خود خدا عرش تو جاتی پاک داد نہ دے بھی میں نو حسین صدق حسین